بسم اللہ الرحمن الرحیم، خیر الناس من ينفع الناس، سیدنا کریم سیدنا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تعالیٰ ساڈے ملک پاکستان، ساڈے کھیت، ساڈے زمیندار، اللہ تعالیٰ ہر تے اپنا فضل کرم فرما۔ افسوس بھی ہوتا، بعض اوقات سمجھ بھی نہیں ہوتی وہ بندہ کیویں کوئی احتجاج کرے یا آواز بلند کرے۔ کچے دا بھی نظام کچا تھا، پکے دا نظام بھی کچا، عجیب جی ہے نا، اے ٹو زیڈ سسٹم گڑبڑ تے گندا۔ اے واپٹا دی لائن ہے، سال پہلے کہ دو سال پہلے بھی سپارکنگ ہوئی اور اتھے ایک بچے دی ڈیتھ ہو گئی، بکیانی شریف تحصیل بہرا، آج انہیں سپارکنگ کی۔ ظاہر بات ہے پراپر جیڑا وزٹ نہیں کیتا جاندا، واپٹا دے لوگ نہیں وزٹ کرتے، سپارکنگ ہوئی ہے تے گندم دے کھیت نو اگ لگ گئی ہے۔ بچہ باغ سی فروٹر دا، کافی بوٹیاں جڑیاں جلسی گئیاں، یعنی آہستہ آہستہ سکھ جانا، زمیندار دے کتنا نقصان ہویا۔ اس جگہ تے کتنی محنت نال اس بوٹے پالے، پھر اے گندم دا کھیت ہے، اگ لگ گئی ہے، اور اے دوستاں گوانڈیاں پڑوسیاں محنت کیتی، جلدی جلدی تراؤ کیتا، لیکن پھر بھی کھیت دا کافی سارا نقصان ہو گیا۔ گندم دا کھیت دکھاؤ جی، سا ہو گیا، جدو بل ویکھیے واپتے دے کتنے ٹیکس، کتنا تماشا ہوتا بنے ہوا۔ واپڈا دا بل ویکھو، ایکسٹرا یونٹاں تو ہٹ کے جڑے ٹیکس ہیں انہاں دا شمار ہی نہیں، تو کیئر کتنی ہے، سیفٹی کتنی ہے، زیرو۔ یہ کیڑی بھائی لائن ہے، بہرا بلوا، بہرا نون، اور یہ فتح پور نون جا رہی ہے لائن، یہ پرانا بلوار، سب ڈویژن پرانا بلوار۔ جس طرح اگے گزارش کی تھی، پچھلے دو سال پہلے بچہ فوت ہوا، گندم کا کھیت آئی سڑ گیا، ظاہر بات ہے اسی طرح تارا بھی لوز نہ، اتنے سپارکنگ بھی ہوتی ہے تھلے، اتنے تارا بھی لوز نہ، جب کوئی تیز ہوا گلتی ہے یا تو کوئی چھوٹا جہا پرندہ باندھا وہ واپس ٹچ ہو رہی ہے، دھماکہ آئے دن، نقصان در نقصان۔ اور باقی چلو ریلوے دیوالیہ صحیح، پی آئی اے دیوالیہ صحیح، واپنے تو ہر مہینے ریونیو آ رہا، تو من مرضی کا ریونیو آ رہا، اس کے باوجود رزلٹ ہے جڑا ہوں نکلیا۔ یہ نہیں کہ بکیانی شریف دی آئے لینڈ دی تارا لوز نو یا اے سپارکنگ کر دی، نہیں، اکثر جگہ تے ویکھیا اتلی تار تے پرندہ باندھا تھلمی تار نال اٹیچ ہو جاندی ہے۔ اے بھائی جی دار نقصان ہے، کدے بندہ جاوے کہ کریے کہ کوئی واپڈا یا اپنے سڈ سیاسی نمائندے جڑے ہو، تھوان بھی گزارش ہے، میں ایک اور دوستوں گزارش کراں، یہ نہ سمجھیا کرو کہ فلانی پارٹی کا میرا سیاسی نمائندہ فلانا، جدو ایسا کام ہوئے میرا بھائی جڑے ایسی ویڈیو نہیں نا، اپنے اپنے سیاسی دے واٹس ایپ تے سٹو تاکہ انہوں نے توجہ بنے، اور یہ بڑا ظلم ہے۔ میں اس علاقے سے ایک آواز پاگلا رلائی ودا، یار نہ کمنٹ چاہیے نہ لائک چاہیے، خدا دے بندے وہ شیئر کیتا کرو اس سفر دے وچ، اس مثبت میری سوچ دے سفر دے وچ، مظلوم دے حق وچ شیئر کر چھڈو، تھوڈی یہ بھی بڑی قربانی ہے۔ ایف آئی آر جیڑی ہوئی وہ میں جال لے ساں، منشا گوندڑ صاحب اگو مدثر بھائی خضر حیات، اللہ تعالیٰ نان سکھ سے دے بھائی نان دی ہمت جی، اے بیچارے کتنا ایک دن اتنے ہوں، اے اور نفاب آئی ٹی انہاں نال پانی نہ ترائی کرتے رہن بیچارے، سارا دن انہاں پانی ترائی کیتا، عجیب جی حادثات، عجیب جی پالیسیاں ساڈے ملک دی، سیاسی نمائندے نوں اندی توجہ کوئی نہیں، الیکشن دوران کمپین دے ڈائیلاگ سنو تے انج آپدا بہت، تارے بھی تھلے لے آؤ سن، زمین نوں چاہ کے ارش تے سٹ چھٹ سن گئے، سوشل ورکر ویکھو تو نانتی جناب تماشا تے صاحب، سیاسی تنظیماں ویکھو، سوشل میڈیا تے انج بھی کھیندا بہت، وہ فرشتے آئے بندے نوں، سارے دی خاموشی ہے، جیڑا کوئی کام کرتا وہ ہی تماشا بنیا ودا، صرف ساتھ نہیں، اے تھوڑے کو سوشل میڈیا آ گیا، خدا دے بندے کم از کم شیئر کر چھوڑیا، کتنا انہیں بیچارے نقصان ہویا۔ میں تو اس باغ کا بچپن بھی یاد آ گیا، جب انہیں بوٹا لایا سی، کس طرح انہیں دوروں پانی لایا سی، انہیں بچیاں پانی دیتا سی، کتنی محنت کیتی، پانچ سال کا باغ پھلدار جوان ہو رہا، وہ تو ستیا ناس ہو گیا، وہ بوٹے سڑ گئے، کنک دا کھیت تباہ ہو گیا۔ یار کم از کم شیئر کر چھوڑو، اپنے اپنے سیاسی تاکہ یار واٹس ایپ کرو تاکہ
آئندہ واسطہ کوئی نہ کوئی احتیاط بنے، نہیں تو یہ دکھ یاسین دے پیو دے اتہار کوئی بھی سی ونڈ کے آج اس کھیت نو اگ لگ گئی ہے، کل میرے لگ سی پرسوں تیرے لگ سی، چل اس طرح پھر ڈنگرا نال بھی حادثے ہو سن، جس طرح کا بچہ 2 سال پہلے فوت ہویا، ایک سلسلہ بنیا راسی اگر تھوڑی خاموشی رہی تو بڑا افسوس والی بات ہے، دل روندا پیا۔ اللہ تعالیٰ ہی آئی سارے ملک تے رحم فرمائے، زرعت نال اتنی دشمنی، ساڈے سرکاری ٹیوب ویل ختم ہو گئے، کوئی بندہ نہیں بولیا، اے ہن کتے سن ڈی اے پی نہیں لدی، کوئی ساڈے حق وچ کون بولیا، یوریا سن نہیں لدی، کون بولیا، اور ہن کل سبرینا ہوٹل میرج ہال بلوال تے اس گندم دے جبری ریٹ دے خلاف احتجاج ضرور تشریف لے بنیا، جس کو کرایہ نہ ہویا میں دسیا کرایہ میں دسا، اور میں سلام پیش کردا جمعیت اسلامی جہاں مظلوم کے حق میں آواز اٹھا اندر، کل جمعیت اسلامی ڈاکٹر بشیر احمد گجر صاحب دی زیر صدارت زیر قیادت سبرینا ہوٹل تے تھوڑی اس کنک دی جبری قیمت کے خلاف احتجاج ہو رہا، اللہ واسطے کل بلواڑ تھوڑی دیر واسطے تشریف لے جاؤ، بڑی مہربانی جی، دعا ہی ہے کہ اللہ تعالیٰ شاءاللہ کرم کرے سارے اس ملک تے، کچے بھی اوہ نظام تو پکے بھی اوہ نظام تماشا ہی بنے ہو جاؤ۔ بڑے دور نظر لائق میں۔